آ گئی۔ ہائے، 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 ہائے۔ کتھے کر کے؟ اک تے ہیگا انارکلی بازار دے وچ۔ اوتھے؟ باقی ایہدا مینوں نئیں پتا ہیگا۔ اوتھے کنے the deal اے انارکلی بازار؟ اوہ ہیگی اے 1250 دی۔ اچھا۔ تن شاورمے وڈے۔ اچھا۔ تے ہور کی سی؟ تن برگر سی جمبو سائز۔ اوہ خیر۔ نال کولڈ ڈرنک سی 1.5 لیٹر۔ اج ایہنوں پتا نئیں کی ہویا کھڑا اے۔ میں اس لئی فیر آہ ہی بنا لئی۔ اج دراصل ایتھے ہی ڈیل اے۔ ماشاءاللہ جی، ساڈے آ دیکھ۔ ٹیسٹی ٹیسٹی کھانے دیکھ دیکھ کے میرے منہ چ پانی آ گیا۔ ہن میں کریا نئیں جاندا، میں آہ کھانی۔ ٹھہر جا، کی ہو گیا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ جو وی ٹھنڈ ہیگی آ پر اینی نئیں ہیگی، تے اس کر کے نا ہن میں سارا سامان جیہڑا اے وی سارا کڈھ لیا باہر، تے عمران نے کڈھ کے دتا تاکہ میں نا جھاڑ جھوڑ لینی آں، فیر ایہہ ساری صفائی ہو جائے۔ پاوا دیکھو ایہدا کنا گندا ہویا پیا، مٹی لگ لگ کے نا زنگ لگ گیا، کلر نے ایہنوں زنگ لا دتا۔ الحمدللہ جی کہ صفائی وغیرہ وی ہو گئی اے، ڈسٹنگ وی ہو گئی اے، تے ماشاءاللہ ہر چیز جیہڑی نا چمک گئی۔ ناشتہ وی اس ٹائم نال کر لیا سی اج۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ جی، امی جان ناشتہ نوشتہ کر کے فیر بسترے چ وڑ گئے تے نال ہی جی حقہ دھریا ہویا دیکھو۔ ہیں۔ واہ بھئی واہ۔ امی دا پیر میرے خیال ہن ول ہو گیا۔ ہیں امی، ہن ٹھیک ہو گیا؟ ہن درد نئیں ہوندی دبایاں؟ کوئی نئیں ہوندی۔ کوئی نئیں ہوندی؟ ہن نئیں تسی بنھنا۔ ٹھیک اے، تے پانی توں صرف بچانا، ٹھیک اے نا؟ تے لفافہ بنھ کے نا۔ لفافہ بنھ کے؟ بھجن نئیں دینا ہیگا۔ اتنا نا، اتنا لفافہ بنھ کے۔ اچھا۔ تے اوہ ٹاکیاں دھونیاں۔ کیہڑیاں ٹاکیاں؟ جیہڑیاں میں پونجھنی آں پیر۔ ماں، اوہ وی دھوتیاں جان گیاں، رکھ دے جے میں دھو دیاں گا۔ عمران، ہاں۔ نا، کپڑے مینوں استری کر دے۔ کپڑے استری کر دیاں؟ ہاں۔ ہنے کر لینے آں۔ تے عمران، نالے نا اک اج فیر نویں پریشانی بن گئی۔ اوہ کاہدی؟ اوہ دوسرا تہانوں میں دکھانی آں اج۔ ہن کی پریشانی بن گئی؟ اللہ خیر کرے۔ کی ہویا؟ ایدھر چھت تک دیکھو۔ آہ درمیان ایتھوں 2 فٹ، دو کو گٹھاں چھڈ کے تیسری۔ ایہناں دا تاں مینوں پتا وا، کاہ ٹٹا اے، کاہ ٹٹا اے۔ آہ تاں دو، آہ دو پہلے ٹٹے نیں، اک آہ ٹٹا ہویا سی، تن سیگے۔ ہاں۔ آہ والا وی ٹٹ گیا۔ تے ایہہ کسے ٹائم وی نھیری یا بارش آوے، اللہ نہ کرے، تے فیر مسئلہ بنے گا تے ایہنوں کچھ کر لئیے۔ گل تاں واقعی پریشانی بن گئی۔ اک اوہ وی ٹٹا کھڑا اے، اوہ اک، دو، تن، چار، پنج، پنج ٹٹ گئے۔ نئیں، آہ وی اے، چھ وا۔ چھ ہو گئے؟ ہاں۔ اللہ خیر کرے گا۔ ایہہ ایس جگہ توں لے کے نا موٹے والے توں ایتھے باقی آ سارا دروازے تک۔ چھ والے آ تاں چھ والے دے چھ خراب۔ مقدس، ہن ایہہ کرنا چاہیدا اے کہ نا جتنی جلدی ہو سکے آپاں نوں ایہہ ٹیئر پانے چاہیدے آ۔ 7-7، 8-8 فٹ دے ٹوٹے لے کے نا چار پنج، چار نہ ہون، تن وی اپنے کول پے جان نا، تے فیر وی چھت نوں بڑی سپورٹ مل جائے گی۔ کی خیال اے؟ انشاءاللہ۔ تے کباڑیے کول جا کے پتا کردے آں، پتا کر کے اک ریٹ روٹ پچھنے آں کی حساب کتاب اے۔ ہاں جی۔ فیر انشاءاللہ تعالیٰ لے کے تے ایہہ لاواں گے۔ ٹھیک۔ ایہہ جی چھت تسی دیکھو نا، ایتھوں ڈاؤن ہو گئی اے جی۔ اگر ایہہ ہن نہ پائی تے تھوڑی جیہی وی بارش آ گئی نا، تے ایہہ ساری ایں تھلے گر جانی۔ تے منجی امی دی وی ایتھے ہوندی اے، ایہہ وی ہن پریشانی بنی کھڑی اے۔ ہن جی میں امی دے کپڑے استری کر لواں، امی وچھا کے۔ امی دے واہوا کپڑیاں چ پئے ہوئے۔ امی کہندے ہوندے، "ایس جگہ توں وٹ چنگی طرح نکلن۔" نہ کیتے تاں فیر امی آپ شروع ہو جانا فیر۔ عمران، شاید تسی جا ہی رہے ہو، ہاں۔ اوہدا ٹیئر دا پتا کرن واسطے۔ تے ایہہ وی نال نا لے جاؤ، ایہدا ڈھکن جیہڑا اے نا بند نئیں ہوندا صحیح طرح، ڈھلا جیہا وا، کھل جاندا وا۔ تے ایہنوں اچھے طریقے نال ڈھکن کوئی جیہڑا پورا دھوتا ہویا؟ ہاں، دھو دتا سی، ہلے وی گلا وا۔ ایہہ ایہدا جو چکیے نا، تے ایہہ ڈھکن کھلے تے سارا گھیہ ڈل جاندا۔ ایہدے وچ ہی پا دے ایداں ہی۔ اور میں دے دے تھیلا۔ دوائی وی لیندی آئی یار میں۔ کیہڑی، چٹیاں گولیاں؟ آ جا، آ جا، کنڈی لا لا، فیر میں جاواں۔ الحمدللہ، دوائی لے کے تے جی میں ہن آ گیا، ڈبہ چینج کر لئیے بھائی ہوراں کولوں۔ آ جی، ڈبے شبے پئے ایتھے۔ السلام علیکم۔ اوہ میں ڈبے دا ڈھکن وی چینج کرنا سی، نال ایہہ وی لے کے آیا۔ لو جی، ڈبہ جیہڑا اے اپنا چینج نہیں ہویا، کیونکہ ایہدا ڈھکن کوئی وی نہیں لبھ رہیا تے ہور ڈبہ وی نہیں ہے۔ ایہہ اک ڈبہ پیا سی تے ایہدے وچ نا ایہہ دیکھو سوراخ اے۔ تے بھائی ہوری کہندے کہ میں تہانوں منگوا دینا، تے اودھر اوہناں دے گاہک آئے تے اوہناں کول چلے گئے۔ میں کہیا چلو فیر ایہہ چھڈ جانے آں تے فیر آ کے لے لواں گے بعد چ۔ لے تھیلا میرا آ پیا۔ آہ ماشاءاللہ ٹیراں دے ٹوٹے پئے نیں، لیکن اسی ٹیر اوہ لینا جیہڑا جی مضبوط ہووے تے لف نہ کھاوے۔ بھائی ہوری ہے نہیں، اوہ آ جاندے آ۔ پتہ کرنے آں ریٹ روٹ دا، کیونکہ گاڈر شاڈر جیہڑے نا میں ایتھوں ہی لے گیا سی۔ گاڈر اے پئے نا، ایتھوں ہی میں گاڈر لے کے کمرے تے پائے سی۔ آہ ٹیر مضبوط اے، لیکن ایہہ لمبا اے، کٹانا پینا۔ ٹیر دیکھ رہیا سی کہ میں ٹوٹے لینے سی ایتھوں 7-7 فٹ دے، 7-7 فٹ دے۔ تے اک تاں مینوں ریٹ شیٹ دسو پیار محبت والا، کیونکہ انھے دی دوڑ مسیت تک، میں تہاڈے تک ہی آنا، بھاویں لکھ بن جاوے کباڑیا۔ اوہ ٹیر میں دیکھیا، لیکن مینوں چاہیدا 7 فٹ دے وائے دے وچ نا لفے نہ، تاکہ چھت تے مٹی جیہڑی نا اوہ تھلے نہ ہو جاوے۔ کوئی چار اک ٹوٹے چاہیدے مینوں، چاہیدے تے زیادہ، لیکن فی الحال چار چاہیدے۔ ہاں جی، واپسی تے میں آ گیا چکی تے۔ ایتھوں آٹا لواں گے، کیوں آٹا ختم ہویا سی تے تھوڑا جیہا آٹا لے کے جانے آں۔ آٹا لے کے تے فیر میں کہیا گھر جاواں گے۔ السلام علیکم۔ توں ہر ٹائم اپنی منیاری ہی کھولی رکھیں۔ ایہہ تہاڈی منیاری اے۔ میری منیاری اے۔ آٹا میں لے آیا، توں بالٹی چ پا لا۔ ہیں؟ ماشاءاللہ جی ماشاءاللہ، گھر آندیاں نال ہی چاولاں دی شکل دیکھ لئی۔ خیر اے؟ تے تسی کتھے چلے گئے سی؟ مینوں اینی بھکھ لگی ہوئی سی نا، میں پاگل ہوئی پئی سی بھکھ نال۔ اچھا۔ میں جلدی نال، میں نا چاول صاف کیتے پئے سی، میں ابائل کر لئے۔ تے میں انتظار کر کر کے چاول ابال لئے تے تسی کتھے گئے سی؟ یار، مینوں فون آ گیا سی حاجی صاحب دا۔ نال اینی دیر لا کے۔ اوہ نا حاجی صاحب the phone آ گیا سی تے اودھر چلا گیا سی، اوہناں نوں تھوڑا جیہا کم سی۔ اچھا۔ تے فیر ہن بھکھ تاں مینوں وی لگی، تے ہن کی کریے؟ ایہدے نال ہور کھان نوں کچھ نہیں، صرف چاول ہی ابلے ہوئے آ بس۔ صرف چاول بوائل کیتے؟ بس۔ واہ، ٹھر جائے۔ فیر اس طرح کریے۔ فیر کی؟ چولہا بال لینے آں تے دال پکا لینے آں۔ کی خیال اے؟ ٹماٹر نہیں ہے۔ ٹماٹر توں بغیر وی دال بن جائے گی کہ ٹماٹر نہیں ہے گے۔ ہن کی خیال اے، بندہ دال نہ بناوے؟ کہ دال نے کہنا پچھے ہٹ جاؤ، میرے ٹماٹر نہیں ہے تے میں نہیں بننا؟ انج دال نے کہنا؟ چلو ٹھیک اے۔ ہنیرا وی جی ہو گیا واہوا سارا، یعنی کہ عشاء دی اذاناں ہو گئیاں۔ میں تاں موٹر سائیکل تے سی، نہیں سنیاں۔ تہانوں جی ٹائم دکھا دینے آں کہ میں ہنے گھر آیا تے ٹائم جی ہو گیا وا 6 وج کے 10 منٹ۔ فیر بالیے اگ، ہیں؟ ہاں جی۔ مقدس؟ ہاں جی۔ اس طرح کر، دیکھ کے سلنڈر دے وچ کنا کو گیس اے؟ میرے خیال خالی اے۔ اوئے، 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 ہر شے ہل گئی اے، زلزلہ آ گیا۔ میرا خیال اے کہ سالن بن جائے گا۔ لو جی، جلدی جلدی میں دو پیاز کٹے آ۔ ایمرجنسی جی اسی چاولاں دا ارادہ کیتا، چاول ایہنے اکلے بوائل آئے سی، کچے ایویں کھانے سی مقدس؟ نہیں۔ اتے کی پانا سی؟ دودھ۔ میں ہن سوچیا جی روٹی کی بنانی اے، تھوڑا جیہا سالن بنا لینے آں پیازاں واسطے، چاولاں واسطے۔ ایمرجنسی سالن تیار۔ ہل تھوڑا جیہا ایویں کرنا چاولاں واسطے، ویسے اسی سالن فیر بناواں گے۔ چھیتی کر لا چھیتی، آپاں ادھے گھنٹے وچ سالن سولن بنا کے چاول اندر بہہ کے کھاندے ہونا۔ سمجھ آ گئی میری گل دی؟ ایہہ جی اسی دال بنان لگے آں۔ ایہہ کیہڑی دال اے؟ مونگی دی؟ ہاں جی۔ ہاں۔ الحمدللہ جی، تیل میں اتے رکھ دتا تے اج وی ساڈا بہت ہی لیٹ نائٹ جیہڑا نا اسی کھانا کھانا، یعنی کہ شروع ہن اسی کر رہے آں۔ تیل دی بڑی آواز اے تے جدوں پیاز پانے نا، تیل اڈنا اے بہت زیادہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے ماں، میں تاں کہیا ایہہ بولے گا، پر کوئی نہیں بولیا، بچ گیا۔ لہسن ادرک دے دے، میں پا کے ایہدے وچ کٹ لواں۔ لو جی، پیاز ساڈے ہو گئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، ہن دال the time ہو گیا۔ مقدس، دال پا، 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 سڑ گئی، سالن تھلے لگ جانی۔ پا، پا، شاباش، ویری گڈ۔ لو جی، مصالحہ ساڈا تیار ہو گیا تے ہن جی پے گئی دال۔ ہائے، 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 چسکے نظارے۔ ماشاءاللہ جی، دال ساڈی بن گئی۔ ہن چمچ دے وچ چیک کرنے آں کہ ذائقہ کداں، کیونکہ ٹماٹر توں بغیر بنائی اے۔ میں تاں ہلدی وی وچ نہیں سی پا رہیا، کیونکہ ہلدی میں بھل گیا سی، لیکن توں بعد چ پوا ای دتی یار، رگل مگل دال بن گئی اے۔ میں دسدی سی، تسی کہیا کہ مینوں آندی۔ اوہ کہندے، کی کہندے کہ ویلے دیاں ٹکراں، ویلے دے، کی کہندے نے، ویلے دے کم کہ کویلے دیاں ٹکراں، ایویں کیویں گل بنی اے۔ اج اوہ حساب اے ساڈی دال دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہویا پتہ کی اے، دال میں فیر اوپر رکھ لئی اے کہ میں پانی گھٹ پایا سی، حالانکہ کیوں؟ حالانکہ مقدس نے مینوں کہیا وی سی کہ عمران، پانی گھٹ اے۔ میں کہیا نہیں، پانی پورا۔ تسی مینوں کہیا سی، چپ کر جا، بس میں ہانڈی بنانا، مینوں بنا۔ تے اوہ فیر میں پانی جی پہلے اس دے وچ کچھ گرم کیتا، گرم کر کے فیر دال وچ پایا تاکہ دال تھوڑی جی ہلکی جی ایویں مائنس جی۔ پانی بھل گئے۔ مائنس ہے؟ ہلدی پاؤنا بھل گئے، پانی تھوڑا پا لیا۔ کوئی نہیں، اج رگل مگل چلن دے۔ ملنگاں دے گھر ایداں ای ہوندا، کدے کدے ہو جاندا۔ دراصل آپاں اج نا ایمرجنسی چ ہر چیز بنا رہے آں، اس واسطے ایمرجنسی دے وچ ایویں ای ہوندا اے۔ کاہلاں چ ٹوئے ہوندے یا وٹے ہوندے، پتہ نہیں کداں گل اے۔ ادھر جی ہن امی جان، امی اٹھو، اٹھو، چاول آ گئے، اٹھو، اٹھو۔ ایہہ لو چاول نیں، ایہہ لو، ایہہ لو چاول نیں۔ پردہ اکھاں توں ہٹاؤ گے تاں امی جان، کہ اعتکاف بیٹھے آں آپاں؟ اجے رمضان ای 2 مہینے پئے نیں میری پیاری امی۔ لیٹے رہو، 5 منٹ ہیگے چاولاں چ۔ ہاں، تے ایویں مینوں اٹھیندا پیا مڑ۔ ایویں میں کہیا تہانوں پہلے تیار کر لواں نا۔ تیار کدے نکل آ۔ اے لے، چک ڈھکن۔ لے، پانی دیکھ، ڈسکو ڈانس کرن ڈیا۔ ہن لا۔ میں نا پک گئی ہونی دال، ہن تاں بتھیری اے ماشاءاللہ۔ پانی شانی وی پک گئی۔ تھوڑا دھنیا پا۔ مرچ جی میں ایہدے وچ پائی اے کالی، ایہدے چ لال مرچ نہیں پائی۔ لال ہوندی تاں فیر تری ہونی سی۔ لال مرچ جیہڑی اے اوہ مقدس واسطے نقصان دہ اے۔ شکریہ۔ اس واسطے کالی پائی۔ ہن دھنیا پے رہیا جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، ماشاءاللہ دال آ گئی۔ ہائے، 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 منہ چوں اج وی پانی آ رہیا ہونا میری بھیناں دے۔ کاش بھرا تہاڈا کول ہوندا، تہانوں بنا کے کھلاندا۔ کی ہویا؟ کی کہہ رہی؟ میں کہیا تسی فیصل آباد دے رہائشی سہی اے۔ اچھا۔ سانوں فیصل آباد دے نہیں پتہ ہیگا۔ ایڈی VIP کھانے والیاں توں جگہ ہیگیاں تے ڈیل اینی سستی، 2-2 ہزار دی۔ کتھے؟ 1500-1500 دے وچ۔ کتھے کر کے؟ اک تے ہیگا انارکلی بازار دے وچ۔ باقی ایہدا مینوں نہیں پتہ ہیگا۔ اوتھے کنے دی ڈیل اے انارکلی بازار؟ اوہ ہیگی اے 1250 دی۔ اچھا۔ تن شاورمے وڈے۔ اچھا۔ تے کسی تن برگر سی جمبو سائز۔ اوہ خیر۔ نال کولڈ ڈرنک سی ڈیڑھ۔ اج ایہنوں پتہ نہیں کی ہویا کھڑا اے۔ میں اس دی فیر آہ ای بنا لئی۔ اج دراصل آہ تیری ڈیل اے۔ اج ایہنوں پتہ نہیں کی کہہ رہے، مینوں بار بار کہے، تہاڈا فیصل آباد شہر سی، تہانوں پتہ ای نہیں۔ اج مینوں لے کے جانا۔ انشاءاللہ آپاں ضرور چلاں گے، انشاءاللہ، ٹینشن نہ لے۔ ماشاءاللہ جی، ساڈے آ دیکھ۔ ٹیسٹی ٹیسٹی کھانے دے دے کے میرے منہ چ پانی آ گیا، ہن میں کریا نہیں جاندا، میں آہ کھانی۔ ٹھہر جا، کی ہو گیا؟ او ٹھہر، او ٹھہر، ٹھہر۔ مینوں، ہائے، ہائے، ہائے۔ ایہہ دیکھو جی، کیا بہت پانی منہ چ آ رہیا اے۔ ہاں۔ کچھ نہیں ہویا، کچھ نہیں ہویا۔ دراصل جی نے چاہ رکھی تے ڈردی پئی اے۔ ہو، اوداں ای میں تیری فوٹو کھچ لئی اے۔ چل لے، چل لے، چل لے، چل، امی وی انتظار کر رہے۔ امی جان، اٹھو، اٹھو، چاول آ گئے۔ اٹھو، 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 اٹھو۔ ایسے واسطے میں تہانوں پہلے 5 منٹ تیار کر گیا سی کہ امی جلدی اٹھ جان۔ ہیں؟ امی نوں مکس کر دئیے تاکہ فیر سوکھا کھا لین۔ ہاں، مکس کر دے۔ ماشاءاللہ، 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 اتھے۔ میں تاں کہیا وی لگی ماں نال پیزیاں دی ہن گلاں کرن۔ ہن بس کر، بس کر دے، ہن چاول ای کھا لا، پیزیاں دی اس جگہ تے ایہہ سوچی۔ چل بس، چل، چل۔ ماشاءاللہ جی، آ جاؤ جیہڑے بھین بھائی ساڈے نال بسم اللہ کرنی اے۔ اج میرا نا ایداں دل ہویا پیا نا، پھکا کھانا کھا کھا کے نا، سادہ روٹی ہوندی اے تے ددھ وچ ہلکی جیہی پتی وچ پائی ہوندی اے تے بس مٹھا ہوندا، اوہ وی شکر پائی ہوندی اے۔ اچھا، ہاں۔ ہاں، شکر۔ تے اوہدے نال پھکا جیہا ہو گیا نا، تے ہن میرا دل کردا کتے رج کے نا چٹپٹی جیہی کوئی چیز کھاواں تے رج کے کھاواں۔ ماشاءاللہ جی، بسم اللہ کر رہی ہیں؟ ہاں جی، بسم اللہ۔ ہائے، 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 دال چاول دی کیا بات ہے۔ لیکن دال بنی ٹیسٹی اے۔ مذاق نہیں، حقیقت میں کہہ رہیا۔ مزیدار اے ماشاءاللہ۔ ہاں۔ اسے دے نال جی اج دا ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ ہیلو جی یوٹیوب میری فیملی، تسی وی کھاؤ، بسم اللہ کرو، کیونکہ ٹیسٹی واقعی کھانا بنیا۔ ہائے ہائے۔